ਜਿਹੜਾ ਇਹ ਦੁਨੀਆਂ ਉੱਤੇ ਅੱਲਾ ਦੀ
سامنے کھڑے ہو گئے حضور نے فرمایا اماں جی کدھر آئے ہو اماں کہہ لگی حضور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سونے آمنہ دے لال میں نا تہاڈے واسطے کوئی تحفہ لے کے آیا اماں جی کیڑا تحفہ لے کے ماں نے انشک نہ بھوکا وچوں ایک چادر کڈی تے ان کر کے حضور دے سامنے رکھی عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بڑی پریت نال بڑے پریم نال بڑی محبت نال بڑی عقیدت نال میں اپنے ہتھاں دے نال کڑھائی کر کے لے آندی اے میں اپنے سونے محبوب نوں دیواں تے سونا قبول کردا اے کہ نہیں کردا سبحان اللہ اماں جی ہاں کیوں نہیں دیو چادر دیو سرکار نے چادر پکڑ لئی ماں کھلوتی سبحان اللہ تہاڈے سبحان اللہ تے سبحان اللہ کھڑا کر کے کھڑا ہو کے لگاؤ میرے پیر بھائیو سچے